کہ جس مالک نے مینوں اور تانوں جمعہ پڑھن دی توفیق عطا فرمائی ہے اور اے رمضان المبارک دا پاک اور مقدس مہینہ جو کہ بڑی تیزی دے نال گزرتا جا رہا ہے، دعا ہے اللہ اس مہمان کو میرے اور تواڈے واسطے نجات دا ذریعہ اور سبب بنا دے۔ جس آیت کریمہ نو میں اس وقت تواڈے پیش خدمت کیتا ہے، اللہ رب العزت دی پاک کلام دا 28واں سپارہ اور سورۃ نام سورہ حشر۔ اس سورت کی میں آیت کریمہ تواڈے سامنے تلاوت کیتی ہے۔ اللہ رب العزت کو دعا ہے کہ اللہ مینوں اس آیت کے تحت گفتگو کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العزت نے اس آیت مبارکہ کے اندر اپنے ایمان والے کو فرمایا کہ ایمان والےو میرے کو ڈر جاؤ، اپنے دل کے اندر میرا ڈر پیدا کر لو، خلوت کے اندر ہوو پاویں چلوت کے اندر ہوو، ہر وقت تواڈے دل کے اندر میرا خوف رہنا چاہیے۔ جس طرح ایک عام انسان دنیا دے لحاظ دے نال ڈیوٹی کردا ہے، سرکاری ملازم ہے، جڑے بندے دا جنہ عہدہ ہے اس عہدے تو اتنے بھی ایک عہدہ ہوندا ہے، اتنے بھی ایک انسان اپنی ڈیوٹی دے مطابق مقرر کیتا جاندا ہے۔ کی مطلب کہ جڑا چھوٹی سیٹ دے ملازم ہے او دے تو اتنے سیٹ والا جڑا بڑی نوکری کر رہا ہے او دا روک رکھن واسطے، او دا جناب پوچھن واسطے ایک عہدے تے حاکم مقرر کیتا جاتا ہے، امیر مقرر کیتا جاتا ہے، تے ہر وقت او دے دل وچ ڈر رہندا ہے کہ یار اج نہ کوئی مینوں گل کر دے، میرا مالک اج نہ کوئی گل کر دے، اج نہ کوئی میرے کو غلطی ہو جائے۔ تے بڑی احتیاط دے نال او ملازم بندہ فیکٹری دے اندر اپنے دفتر دے اندر بڑے دھیان نال ڈیوٹی کردا ہے۔ ذرا کوئی کمی کوتاہی ہو جائے تے جڑا دا مالک جو گالاں کڈدا ہے، جھڑکدا ہے، بڑا کچھ کردا ہے اون دے نال، لیکن وہ سارا کچھ ہی برداشت کردا ہے۔ لیکن یہ دے مد مقابل دیکھو رب رحمان دا حوصلہ کہ جن نے سارا کچھ مینوں تانوں عطا فرمایا ہے، اسی ہر گلہ شکوہ اپنے رب نال کر رہے ہیں، لیکن واحد ایک مالک اللہ دی ذات ہے جڑا انسان نو کبھی بھی کچھ نہیں کہندا، کبھی بھی انسان کو نہیں پوچھدا کہ میرے بندے اج ساری دیہاڑی دے اندر مینوں تو اے گل کیتی ہے، مینوں اے گل کیتی ہے، ہاں بس انہاں کو دھیان رکھی جو مرضی تیرے منہ دے اندر آئے تو کہتا جائی میں رب برداشت کر لگا، لیکن تھوڑا جنا دھیان رکھی اپنے دل کے اندر میرا ڈر تے خوف نہ کر دیں۔ جے تے اپنے دل وچوں میرا ڈر میرا خوف کر دے گا پھر تینوں میں تیرے دے ایسے بندے مقرر کر دیاں گا کہ تینوں ہر وقت ستیاں بیٹھدیاں اٹھدیاں چلدیاں پھردیاں ایسا تیرے تے روب اور ڈر دنیا دے لحاظ نال تیرے دل وچ پیدا ہو جائے گا۔ پھر تو میرے در پہ آ جائے گا، پھر میرے کو معافیاں منگے گا۔ یہ بہتر ہے کہ اپنے دل کے اندر میرا ڈر رکھ کے میرا خوف رکھ کے دنیا کی زندگی بسر کرے گا۔ تیرا جڑا ڈر دل کے اندر رب کا جڑا پیدا ہو چکا ہے نا، اسے ڈر کی وجہ تو اللہ تیرا روح کو پورے روح زمین پہ پیدا فرما دے گا۔ ہر کافر بندہ، ہر غیر مسلم بندہ جڑا رب کو ڈرنے والا ہے نا، جڑا اللہ دے سوا کسی کو نہیں ڈرتا، اللہ کی ذات کو ڈرتا ہے، ایسے بندے دا روح اللہ نے آج بھی دنیا دے اوپر رکھیا ہے۔ جڑے اللہ والے نے، اللہ کو ڈرنے والے نے، اللہ کی عبادت کرنے والے نے، ہر وقت اللہ دا خوف اپنے دل کے اندر رکھنے والے نے، اللہ نے آج بھی دنیا دے اوپر ایسے بندیاں دے ڈر لوکاں تے روح اللہ تعالیٰ نے ویسے رکھے نے۔ ہاں ایک دے بندہ ہے نا بدماش، عیاش، زنا، شرابی، اللہ دنیا پہ قتل و غارت کرنے والا، یہ دے بارے نہیں بلکہ وہ مومن نے ایک
مخلص بندہ جنہ مسلمانوں کا خیال کرتا ہے، مسلمانوں تنگ نہیں کرتا، مسلمان بھائیوں کی مدد کرتا ہے، مسلمان بھائیوں کا مل جل کے رہتا ہے، مسلمان بھائیوں کا نقصان نہیں کرتا، مسلمان بھائی کی جائیداد ہڑپ نہیں کرتا، مسلمان بھائی کی خیر خواہی قدم قدم تے کرتا ہے۔ ایسا نیک مخلص مومن بندہ اللہ کو ڈرنے والا اللہ اسے نیک اور مومن ہونے کی وجہ تو اللہ دنیا کے اندر دوسرے بندے دے دل کے اندر اس بندے دا روح پا دیتے ہیں، خوف ڈال دیتے ہیں۔ جب بھی وہ بات کرتا کہ نرمی دے نال ہے لیکن اثر ہوتا دوسرے دل کے اندر بڑی جلدی ہو جاتا ہے۔ کیوں؟ گل سینوں میں کوئی ہے انہیں اپنے دل کے اندر ڈر پیدا کیتا، صرف رب رحمان کا کیتا ہے۔ آئیے ذرا اللہ کے قرآن پہ غور فرما لیے۔ اللہ ذوالجلال نے اپنے قرآن اندر ایسے ہی بات کا ذکر فرمایا کہ لوگوں میرے کو ڈر جاؤ، میرے کو ڈر جاؤ۔ اللہ نے بڑا ہی انعام اس بندے واسطے رکھیا جڑا اپنے رب کو ڈر کے زندگی بسر کرتا ہے۔ اللہ ذوالجلال کو دعا ہے اللہ ہر وقت میرے تواڈے دل کے اندر رب دا خوف پیدا کر کے اللہ زندگی بسر کرنے کی توفیق عطا فرمائے۔ آگے ذرا اللہ نے قرآن میں غور فرمایا، اللہ ذوالجلال فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ اللہ فرماتے ہیں اے ایمان والیو اپنے دل کے اندر میرا ڈر پیدا کر لیا جے، میں اپنے دل کے اندر میرا خوف پیدا کر لو۔ کل قیامت کا دن ہونا اللہ ذوالجلال والاکرام فرماتے ہیں قیامت دن واسطے تسی کی دنیا دے تے کمایا ہے، میں تواڈے کولوں پوچھنا چاہواں گا اللہ اللہ دنیا دے تے میرا ڈر اپنے دل دے اندر پیدا کر لو گے تے کل دے دن واسطے تسی سامان تیار کر لو گے۔ ہر ویلے میرے کولوں ڈردے رہیا کرو، ہر ویلے میرے کولوں خوف کھاندے رہیا کرو۔ دنیا کے اندر تے جناب کسی انسان تو ڈرنا ہے، ایک پیسے والا بندہ مارے جے بندے تے اپنی دہشت دکھاوندا ہے، اپنے مارے جے بندے تے روکان دی کوشش کردا ہے۔ آکھیا نام انج نہ کریا جے جے تیرے کول پیسے نے تیرے کول مال ہے، ایک ویلا آنا وَدِلْ کَلْ أَيَّامُ نُتَاوِلُهَا بَيْنَ النَّاسِ۔ اے دل تے بندے تے پھر دے رہندے نے، اج جائیداد تیرے کول ہے کل دوسرے بندے کول ہے، اج پیسہ تیرے کول ہے کل دوسرے بندے کول ہے۔ اے پیسہ اے وقت کسی دا سکا کوئی نہیں جے بندا، کسی دی خیر کوئی نہیں جے کردا۔ اللہ اللہ تائی کے قرآن اعلان کر رہا ہے، اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ ولا تکونوا کالذین نسوا اللہ فانساهم انفسهم اولئک هم الفاسقون۔ لا یستوی اصحاب النار واصحاب الجنۃ، اصحاب الجنۃ هم الفائزون۔ لو انزلنا هذا القرآن لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون۔ والله الذي لا إله إلا هو جلی ہوا کی زمین ہے
اللہ اما یشرکون واللہ الخالق البارئ المصور له الاسماء الحسنى يسبح له ما في السماوات والارض وهو العزيز الحكيم. اللہ میرے تواڈے سینے نوں قرآن دے منور فرمائے. اللہ ذوالجلال نے سارا کچھ بیان فرما دیتا ہے. آقا میرے کو دریا دے میں بڑا ہی رحیم میں بڑا ہی مہربان میری ساری دنیا دے بادشاہی ہے اجے بھی نہیں سمجھا میرے تواڈے پیر مرشد جناب محمد. آقا فرماتے نے ایک بندے نے ساری زندگی گناہ کیتا ساری زندگی گناہ کیتا ہے ادھر رشتہ دے اندر ایک نیکی ذرے دے برابر بھی کوئی نہیں لیکن موت کا ویلا قریب قریب ہے اپنے سارے بتیاں نوں بلا لیندا ہے آندا او میرے پترو جی ابا جی کی گل ہے آکھیا میرے پترو میں ساری زندگی تواڈے واسطے کمائیاں کیتیاں میں ساری زندگی میں تواڈے واسطے جائیداداں جوڑیاں میں ساری زندگی پیسہ تواڈی خاطر کمایا ہے میں ساری زندگی تواڈی وجہ تو برباد کر لئی ہے پر میرے کول قدم قدم تے غلطیاں ہوندیاں رہیاں نے اج میری موت دا ویلا قریب قریب آ گیا ہے میرے پترو مینوں اپنے رب کولوں بڑا ڈر آوندا ہے میں کالا سیاہ امال نامہ میں رب دے سامنے کیویں لے کے جاواں گا میرے پترو میں مر جاواں مینوں قبر دے اندر نہ دفنایا جے مینوں اونجی ساڑ دیا جے اللہ اللہ اے بابا جی موت ہو جاندے نے ایتھے بیٹیاں نے اپنے باپ دی وصیت دے مطابق اپنے باپ دی ایسر لاش نوں اٹھاندے نے جنگل دے اندر لے جاندے نے جنگل وچ جا کے دی لاش نوں ساڑنا شروع کر دیندے نے لاش نوں ساری جا رہے نے لاش ساری دی ساری سڑ جاندی ہے سوار ہو جاندی ہے انہاں نے سوار ایک لفافے دے اندر ایک شاپر دے اندر نہ پا لئی ہے اندر سوا پا کے اند ہوا وچ اڑا دیندے نے پانی وچ بہا دیندے نے سارا کچھ ختم کر دیندے نے اللہ نے سارا ہی منظر ویکھیا اللہ فرماتے نے اے بندے نے جب اے کام کر لیا میں انہوں دوبارہ پھر اپنے سامنے کھڑا کر لیا میں آکھیا ایک تے ساری زندگی گناہ کر جا رہے ہیں مرن دے ویلے پھر تو گناہ کر بیٹھا ہے ایک گل کی ہے اللہ میرے کو تیرے کو ڈر آ گیا میرے دل میں تیرا خوف پیدا ہو گیا اپنا کالا سیاہ نامہ تیرا اعمال نامہ میں تیرے سامنے لے کے کیویں آواں گا اللہ میں تیرے کو ڈرے آواں اللہ فرماندے نے اوے مرن دے ویلے بھی تیرے وچ میرا ڈر پیدا ہو گیا مرن دے ویلے بھی تو میرے کو ڈر گیا سے آخری وقت دے دل دے اندر میرا ڈر پیدا ہو گیا جا پوری روح زمین کا اعلان کر رہا تیرے دل دے اندر میرا ڈر پیدا ہونے کی وجہ کو میں رب میں تیرے ساری زندگی دے گناہ معاف کر چھڈے نے ساری زندگی دے تیرے گناہ معاف کر چھڈے نے فرماتے نے رحمت دا دریا الہی ہر دم وغدا تیرا رحمت دا دریا الہی ہر دم وغدا تیرا جے ایک قطرہ بخشے مینوں کچھ نہیں کٹدا
اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ ساتھیو ہر روز تسی اپنے کاروبار دا حساب لاندے ہو، اسی اج دی اینا منافع کر لیا ہے، اج مینوں اینا منافع کاروبار چ ہویا ہے، اج مینوں اینا نقصان ہو گیا ہے۔ کبھی اپنے عمل دا بھی حساب کتاب لایا ہی، کبھی اپنے اعمال نامے تولے نہیں، کبھی اپنے عمل دا بھی حساب روز لاؤنا ہے۔ اج میرے کول اینے سجدے رہ گئے نے، اج میرے کول قرآن دی تلاوت نہیں ہو رہی، اج میرے کول نیکی رہ گئی ہے، کبھی اپنی نیکیاں دا بھی حساب لایا ہی۔ ایک صحابی ہے نبی پاک دا تاجدار مدینہ دا کلمہ پڑھنے والا ہے، سلطان مدینہ شاہ امم دا پروانہ ہے، آخری دن چار پائی تھلے پیا ہوا ہے، ایسا روئی جا رہا ہے، ساتھی کو بیٹھے نے آتے نے کی گل ہے کیوں تسی نہ رو رہے ہو؟ آتا گل تے کوئی نہیں، میں تے اپنی زندگی دا محاسبہ پیا کرنا وا، میری زندگی دے اندر 25,000 دن آیا ہے، میں ہر روز ایک غلطی کر پینا، میں آکھیا ایک ہی غلطی ہے تے کوئی گل نہیں، ایک گناہ کر پینا سا تے میں کہنا سا کوئی گل نہیں۔ اج میری زندگی دے اندر 25,000 دن آیا تے 25,000 ہی میری غلطیاں تے گناہ بن گئے، میں رو رہا ہاں، جے رب دے سامنے جاواں گا 25,000 غلطیاں لے کے سامنے حاضر ہوا گا، میرا کی بنے گا؟ نبی دا قرآن ہے جنت دی فکر لینے والا ہے، لیکن اپنی زندگی دا محاسبہ کردا ہے پیا، میرے کو اتنی غلطیاں ہو گئی ہیں، اللہ مینوں معاف کروا دے، اللہ اللہ انہاں ایتاں دیاں تصویراں بن کے دکھایا تے محمد پروانے نے بن کے دکھایا ہے، انہاں ایتاں دی تصویر بنے تے نبی پاک دے پروانے بن کے دکھا رہے ہیں، اجے بھی نہیں ہو سمجھیا اور خلوت دے اندر ہوئے چلوت دے اندر ہوئے پاوے تو سامنے ہوئے ظاہر ہوئے تے باطن تیرے تے ہوئے، ہر ویلے تو اللہ کو ڈر ڈریا کر، ہر ویلے اپنے دل دے اندر رب دا ڈر پیدا کر لے، اجے بھی نہیں ہو سمجھیا۔ آتے نو میں سناوا امام ابن قیم الجوزی رحمۃ اللہ علیہ اپنی کتاب اندر نقل فرمایا، ایک نوجوان ہے چوپڑی کے اندر بیٹھ کے رب کی عبادت کرتا، اللہ اللہ کرتا رہتا ہے، ہر ویلے اللہ اللہ کرتا ہے، رب کا ذکر کرتا رہتا ہے، نوجوان ہے، بڑی سونی اللہ نے جوانی عطا فرمائی ہے، تے جوان چوپڑی کے اندر ہی ہے، خیمہ جنگل کے اندر لایا ہے، اللہ اللہ ہی کرتا رہتا ہے، اللہ اللہ فرماتے ہیں ذکر اللہ دا بڑا میرا ذکر اللہ دا بڑی میرا زخمی دلانو جوڑن والا ذکر دے موتی رول بندیا، اللہ ہی اللہ اللہ ہی اللہ بول بندیا، بڑے بڑے تے پھیرا پا گئے آخر نو وچ قبراں سے مار گئے، کسے تے نہیں ہو رہنا بندیا، اللہ ہی اللہ بول بندیا، ذکر اللہ دا پڑھنے والا ٹوٹے دلانو جوڑن والا، ذکر دے موتی رول بندیا، اللہ ہی اللہ بول بندیا، وچ قبر دے بڑا میرا، وچ قبر دے بڑا میرا، اوتھے نہیں کوئی ساتھی تیرا، وچ قبر دے بڑا ہی میرا، اوتھے نہیں کوئی ساتھی تیرا، قبر دا ساتھی کول بندیا، اللہ ہی اللہ بول بندیا، جوان اپنی جھونپڑی دے اندر خیمے اندر بیٹھا ہے، اللہ اللہ کردا پیا ہے، ادھر وقت دا حکمران ہے، کدی بیٹی ٹوٹی پردی رات اندھیرے دے اندر اندر راہ کھل جاندی ہے، اس جوان دی جھونپڑی دے خیمے دے اندر چلی جاندی ہے، جوان بیٹھا ہویا ہے، انہیں بڑا شکار کیتا ہے، چار چفیرے گھومن پھریاں لیندی ہے، کدی اگے آوندی کدی پیچھے آوندی ہے، جوان نے
ویکھیا نہیں پھر آخر کول بیٹھ جاندی ہے موٹے تے ہاتھ لا کے تھوڑا جنا ہلاندی ہے آندی ہے وے جوانا میں تیرے کول آئی بیٹھی ہوں تو میرے وال دھندا ہی کوئی نہیں تے جوان تے اپنی رب کی عبادت دے اندر مصروف ہے اپنے رب دا ذکر کری جا رہا ہے تھوڑی جی نینے دی نظر پہ جاندی ہے شیطان دے دل دے اندر خیال لے آندا ہے ایڈی سونی لڑکی میرے کول آئی ہے کیڑی گل ہے تو جوان دے نو اللہ نے جوانی عطا فرمائی ہے اے جوان جڑا اے کول محبت دی چراغ بلدا ہے پیا اپنا انگوٹھا اوتے رکھدا ہے اے پھر آخر دا انگوٹھا اس آگ دی بتی ول چڑھ جاندا ہے دوسری بھی رکھدا ہے تیسری رکھدا ہے آتا کہ 10 انگلاں سال لیندا ہے ادھر صبح دا ویلا ہویا ہے اے جوان اپنی عبادت دے اندر مصروف ہے سپاہی آئے نے لبدے اس جوان دے خیمے دے اندر چلے جاندے نے اے جوان جیڑا ایسا بیٹھا ہویا ہے اے کو جوان لڑکی بیٹھی ہے آندے نے نو گرفتار کر لو انہیں پتہ نہیں ساری رات کس نے استعمال کیتا ہوئے گا اللہ لگی انسان آدم دے میں جھوٹا مقدمہ بنایا یہ سواری پہ بٹھان دے میں وقت حکمران دے سامنے لے جان دے میں اللہ اللہ ادھر ایک جوان سامنے کھلوتا ہے ادھر بادشاہ آدر دے میں آتا ہے وہ میرے چلا تو کوڑے لگے ہوئے ماندانی نو منانا چاہے ساری رات کی کرتا رہے آئے جوان کھڑا ہے ادھر بیٹی بھی سامنے آ جاندی ہے آندی ہے پوچھے انہوں کو جنا آکے آجے انہوں کو جنا آکے آجے انہوں کو یہ نہیں پوچھ رہو اے رات روئے میں 10 انگلہ ہاتھ دیا اپنی سال لیا میں کل کی ہے وجہ کی ہے ادھر بادشاہ نے اپنی بیٹی بھی گل سن لئی ہے اندر 10 اور جوانا اپنے ہاتھ دیا 10 انگلہ ساریاں نہیں تے کیوں ساریاں نہیں ایڈا سونا جوان ہے اے جوان 18 سال دی عمر دا کہنے لگا وقت حکمران امیر المومنین کا لئے وے تسی ساڑھے بادشاہ ہو جب تواڈی بیٹی میرے سامنے آئی سی میرے دل دی اندر شیطان نے خیال لے آندا تے میں اپنے دل نو آکھیا میں اپنے نفس نو آکھیا دل نو قرآن نے نفس بھی آکھیا تے میرے دل تے میرے نفس میرا دل کردا سی پیا شیطان مینوں بار بار وگڑندا سی پیا میں اپنے دل نو سمجھایا میں آکھیا جے تے تو دنیا دی اگ برداشت کر لویں گا اور 70 گناہ جڑی رب نے اس تو بھی تیز بنائی ہے تے وہ بھی تو برداشت کر لویں گا جے دنیا دی اگ تیرے کو برداشت نہ ہوئی اور پھر وہ جڑی اگ رب نے جہنم دی تیار کیتی ہے وہ بھی تو برداشت نہیں کر سکتا اس واسطے میں 10 عمرہ سالیاں نے میرے دل کو چین آ جائے قرار آ جائے میں پھر بھی رب دی عبادت دے اندر مصروف سا وقت حکمران ہے ادھر دل دی اندر اس جوان دی عزت بلند ہو جاندی ہے رب بڑا ڈر گیا اللہ دے ڈر دی وجہ تو اللہ نے جوانوں کی عزت عطا فرمائی ہے اللہ اللہ تے بادشاہ کہنے لگا جوانا مینوں تیرے ورگا جوانی چاہیدا سی میں تیرے ورگا ہی لبنا پیا سا میری بیٹی نوں کوئی جدا نیک جوان مل جائے اور کنے اج بیٹیاں تے بیٹیاں والے جڑے رشتے رب دے نے یقین جانو ایسے جوان نے ایڈیاں سونیاں جوانیاں نے لیکن کوئی شراب پیا پیندا کوئی جناب زنا دے اڈیاں تے جا رہا ہے کوئی جناب شراباں پیا پیندا اللہ اللہ کوئی ڈاکے تے چوریاں پیا کردا ہے بیٹیاں والے پریشان نظر آ رہے ہیں کئی ماں پریشان نظر آ رہی ہیں کئیاں دے بیٹے ہی نافرمان ہو گئے میں اس واسطے دعا کرو اللہ اج تے جواناں نوں بھی دین دی سمجھ عطا فرما دے اللہ اللہ یہ تو بادشاہ کہنے لگا مینوں تیری گل بڑی پسند آئی ہے اج تک میری حکومت اندر ایک دا کوئی جوان نہیں ملیا اللہ اللہ کہنے لگا جوان تو تے جوان شادی ہوئی ہو کہ نہیں کہنے لگا جی میری شادی تے کوئی نہیں ہوئی کہنے لگا میں اپنی بیٹی دا رشتہ بھی تینوں دینا اللہ اللہ دوسرا اتی حکومت دا بھی میں تینوں حقدار بنا دینا اللہ میں بھی تے جوان تسی بھی جوان ساڈی جوانی دی اندر تے انہاں دی جوانی دے اندر کتنا فرق ہے اللہ اللہ تاں تے قرآن کہہ رہا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس
نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون. میریاں بیویاں بہناں میریاں ماواں بہناں بھی آئیاں نے. آؤ تانوں میں تانوں دساں کہ کیڑیاں ماواں نے جنہوں نے اپنی زندگی بسر کی ہے کبھی غیر محرم بندے نال گل ہی کوئی نہیں کی تھی. ایسیاں تہاڈیاں تے میریاں ماواں بھی گزریاں نے. ماں جی مریم علیہ السلام اے کھجور دے تنے کول کھڑیاں نے. اچانک ہی جبریل علیہ السلام نمودار ہوئے. اس طرح انسانی شکل دے اندر حضرت مریم علیہ السلام دے سامنے آئے. ماں جی مریم علیہ السلام اے جدوں ویندیاں نے تے کی آندیاں نے قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا. آخیا میں اللہ کی پناہ مانگ رہی ہوں. اچانک ہی میرے سامنے آ گیا ہے. کامل کامینو تھوڑا جی میں اشارہ تے کر دیندا میں پردے کر لیں گی. ایویں سامنے آ گیا ہے. دسیا بھی کوئی نہیں ہو اشارہ بھی کوئی نہیں کیتا. تو تے ہے ہی غیر محرم میں اج تک غیر محرم بندے نال گل کوئی نہیں کیتی. حضرت جبریل علیہ السلام آندے نے اے بی بی مریم پریشان ہون دی لوڑ کوئی نہیں. میں اللہ دی طرفوں آیا. جبریل اپنی اصلی حالت دے اندر آ کے کھڑے ہو جاندے نے. اے میں پیغام لے کے آیا. میں پیغام تیرے کول لے آندا ہے. اے کی پیغام لے آندا ہے. اللہ اللہ ادھر جبریل علیہ السلام سامنے کھڑے ہوئے. رب دا قرآن اعلان کر رہا ہے. بیبیوں بہنوں بغات دے اندر جانے والیاں میری ماں بہناں ہس کے غیر محرم بندے نال گلاں کرنے والیاں ایویں تے تہاڈی کمائے جدی شان جدی عظمت اور جدا بیان اللہ نے اپنے قرآن دے اندر فرمایا. ایسیاں پیاریاں آیتاں نے. اللہ ذو جلال فرماندے نے قال انما انا رسول ربک لاحب لک غلاما زکیا. قالت انا یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اک بغیا. قال كذلك قال ربك قال كذلك قال ربك هو علي حين ولنجعله آية للناس ورحمة منا وكان أمرا مقضيا. آخر میرے سامنے آ گئے. مینوں دسیا بھی کوئی نہیں ہو. آخر پریشان ہونے کی لوڑ کوئی نہیں. مریم تیرا نکاح تو کوئی نہیں ہویا. بغیر نکاح تو اللہ دا ڈرے اللہ تینوں بیٹا عطا فرما دے گا. اللہ اللہ جدوں کنیاں گل سندیاں میں کی آندیاں نے وحملتہ فانتبذت به مکانا قصیا فأجاءها المخاض إلى جذع النخلة قالت يا ليتني مت قبل هذا وكنت نسيا منسيا. اللہ اللہ ادھر بی بی مریم ایسا سامنے کھڑی آنے پردہ کر لیندیاں نے. گل بات ہوئی ہے حضرت جبریل علیہ السلام آندے نے تو میں بیٹے دی خوشخبری دین واسطے آیا. ادھر بی بی مریم آندیاں نے میرا تے نکاح کوئی نہیں ہویا. بغیر نکاح تو کس اللہ بیٹا پیدا کرن دے قادر ہے. اللہ دے جبریل علیہ السلام کہن لگے بی بی مریم اللہ اس چیز دے قادر ہے جڑا بیٹا عطا فرما دے. اللہ اللہ حضرت جبریل علیہ السلام ایدی گل کر کے چلے جاندے نے. میں دسنا چاہنا میری ماں بہناں بھی نے ویکھ لے ماں جی نے تو کنا دل دے اندر ڈالے کنا خوف ہے. اور میری بہنوں تسی بھی جدوں کالج دے سکولاں تے جاندیاں جے تواڈے ماپے تواڈے پرا جڑے نے تانوں اللہ دی سپرد کر کے کرو ودیاں کر دے نے. انہاں پراواں تے بڑھیاں ماپیاں دی چادراں نوں داغ نہ لایا کرو. انہاں بڑھے ماپیاں دیاں چٹیاں چادراں نوں داغ لا کے گھر واپس نہ آیا کرو. امانت سمجھ کے تیری حفاظت کرنے والے تیرا بھرا بھی تیری حفاظت کرنے والا. اللہ نے
تیرے بھرا دی عزت تیرے باپ دی عزت رکھی ہے اس واسطے میری بھیڑا کے گزارش ہے تسی کالج دے اندر جاندیاں جے یونیورسٹی دے اندر پڑھدیاں جے انہاں ماپیاں دی عزت دا خیال رکھیا کرو انہاں اپنے بھراواں دی عزت دا خیال کریا کرو ماں جی مریم دیاں نے میں تے آ گئی پر میرے سامنے تو نہیں سی آنا ڈائریکٹ میرے سامنے آ گیا پھر بھی بھاوے فرشتہ ہے لیکن انہاں اپنے دل اندر انہاں نے ڈر رکھے آئے کسے غیر معلوم بندے نال گل بھی کرنا برداشت نہیں جے کر دیا اج بھی نہیں جے سمجھے آؤ تانوں میں ایک ہور جوان دے نال تعارف کرواواں حضرت یوسف علیہ السلام ایسا جدو زلیخا دے گھر دے اندر نے اللہ عزیز مصر تے زلیخا ایک جوانی دیکھ کے بے ایمان ہو گئی تے جنوں اپنا بیٹا بنان لگی ہے جنوں اپنا پتر سمجھے آئے اوتے اوتے فریفتہ ہو گئی ہے امام ابن سیرین کیا کہ رحمت اللہ علیہ تو انہوں میں امام نوکر میں آج کی تاریخ دی کتاب کا مطالعہ کر رہا سا امام ابن سیرین بہت بڑے امام گزرے ہیں انہاں دا کاروبار کی سی کپڑے گنڈ مار کے نا کٹری باندھ کے موٹے دے چوکے گلیاں بازاراں جا کے نا کپڑے فروخت کریا کر اللہ ایک علاقے دے وچ ٹر گیا تے اوتھوں دی نا ایک عورت سی بڑی بدکار تے جڑا بھی 15 سال 18 سال 20 سال 25 سال جوان لڑکا جڑا بھی انہوں ملتا سی انہوں برائی کی دعوت دیندی سی امام صاحب نا ایسا ٹرتے بستی دے اندر داخل ہو گیا نے ایسے بی بی دیاں جڑیاں ڈونڈیاں نے باہر کھلوتیاں نے انہاں نے ویکھیا کہ جوان بڑا ہی سونا خوبصورت ہے انہوں دعوت دیندیاں نے ساڈی مالکہ تینوں بلا رہی ہے اتلے بالا خانے دی اندر لے جاندی ہے اوتھے جا کے کپڑے کھول دیندے نے امام صاحب نے دکھائے اے میرے کول کپڑے نے فلانا کپڑا ہے اینی قیمت ہے اینی قیمت ہے امام صاحب نوں کی پتہ سی اے میرے نال کی کرن لگی ہے اے کپڑے رکھن دی بجائے امام صاحب نال کرنا ہی پٹھیاں کرن لگ پئی ہے امام صاحب نے جدو ویکھیا اے تے میرے جناب اللہ دے کول ڈردی کوئی نہیں پئی گناہ دی طرف انہوں مائل کر دی ہے پئی تے امام صاحب نے انہاں آیتاں دی قرآن دی تلاوت شروع کر دیتی ہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون ولا تکونوا كالذین نسوا اللہ فانساهم انفسهم اولئک هم الفاسقون لا يستوي اصحاب النار واصحاب الجنة اصحاب الجنة هم الفائزون امام صاحب نے نا یہ تلاوت کی تھی نا تین آیتاں بھی ادھر بی بی نو آکھیا بی بی اللہ کو ڈر جا تے بی بی بال کوئی نہیں آ رہی پھر آخر امام صاحب آندے نے کوئی تیرے کوئی تے پخانے والی جگہ ہے پیشاب کرنا بھی آکھیا ہے اللہ نہ اوتھے اندر داخل ہو جاندے نے جوانوں ذرا ویکھیا تے جوان ایسا جدوں واش روم اندر داخل ہو جاندے ایتھوں جناب کاند بھاگ کے اپنے جسم نال لا لیندا ہے گناہ تو بچن دا اے بھی طریقہ ہے کہ جدوں تینوں برائی کی طرف مائل کیتا جائے تیری جان نہ چھٹنی ہوئے اے بھی ایک گناہ تو بچن دا طریقہ ہے تے اندر بھی اللہ نے بہت بڑا اجر رکھیا اللہ اللہ جدوں انہیں اپنے سارے جسم دے کاند ملے باہر آئے تے بی بی کہندی ہے تو تے ہے ہی بڑا گندا ہے دھکا مار کے پروپار کر دیندی ہے امام صاحب تیرے اللہ تیرا شکر ہے تو مینوں جہنم دی آگ تو بچا لے آئے نہیں تے چند منٹ دی لذت دی خاطر بھی مینوں گمراہ کرن لگی سی مینوں دعوت پہ دیندی سی ایک تے اے واقعہ ہے ایک دنیا دا سچا واقعہ کرے صغیر دے اندر سید نصیر حسین محدث دہلوی آکھو رحمت اللہ علیہ بہت بڑا انہاں دا دلی دے اندر ادارہ اودوں گھر دے اندر گھراں گھراں چ بچیاں دے کھانے لگے ہوندے سن اج وی کئی اداریاں دے اندر بچے گھراں چوں کھانا لین واسطے جاندے نے اے وی ایک جوان ہے بڑا لمبا سفر کر کے آیا انج قرآن حفظ کرنے واسطے آیا ہے انج
کسی گھر کے اندر کھانا کھان واسطے جانا سی اور جڑی عورت ہے وہ ایک دن خامل گھر کے اندر کوئی نہیں اور گھر کے اندر خامل کیتے کام گیا ہوا سی اس بی بی نے دیکھیا ہے تے میں کلیاں چلو جوان نو بلانیاں شام دا ویل ہے سردیاں دا موسم ہے ٹھنڈیاں راتاں میں او دے دن میں اللہ اللہ اے جناب جوان جو روٹی لین واسطے آیا کمرے اندر بند کر لیندی ہے دعوت دین لگ پئی ہے اس جوان نے سوچیا اللہ دے بندیا دنیا تے کی کرنا ہے دنیا تے ہے ہی عارضی ہے تے کی ہے دنیا تے نیکیاں جڑیاں کر لیں گے وہی کم ہونیاں نے پھر آخر بی بی تو ہاتھ چھڑا کے تے کمرے اندر داخل ہو جاندے نے واش روم اندر جا کے اپنا سارا جسمی گندل کر لیندے نے باہر آئے اس عورت نے بھی دھکا ماریا ہے اس جوان نو گھروں ہی کڈ دیندی ہے اے مدرسے اندر چلا جاندا ہے ٹھنڈیاں راتاں نے انج نہا لیندا ہے سردی دا موسم ہے کوئی کدیاں دا انتظام نہیں کوئی کمبل دا انتظام نہیں کوئی کپڑے نے جدی اندر پا کے بچے قرآن پڑھتے نے حدیث پڑھتے نے اے جوان نہا کے تے اندی سو جاندا ہے ٹھنڈیاں راتاں نے نمونیا ہو جاندا ہے بخار تیز ہو جاندا ہے جوان دنیا تو رخصت ہو جاندا ہے فوت ہو جاندا ہے ادارے تے محترم نو پتہ چلیا محترم میں ادارہ سید نذیر حسین محدث دہلوی آ گئے نے آگے دیکھئے میرے مدرسے دا طالب علم ہے اور مسجد دی انتظامیہ تے محترم میں سن لے جنہیں تو اپنے بچیاں پیزے کھوانا ہے اور جنہیں اپنے بچیاں ہوٹل دے جا کے تو جناب تکے تے کباب کھوانا ہے لوکاں دی کمائی دے جو لوکاں کو اچھے پانچ پیسے کڑوا کے بچیاں دے نام دے کھانا ہے پیا بڑے بڑے ادارے والے دیکھے نے اللہ دی قسم اپنے بچیاں نو تکے تے کباب تے پیزے کھواندے نے بچیاں دے نام دا راشن ہوندا ہے پیسے چندا کے صدقہ خیرات زکات ہوندی ہے آپ کھا جاندے نے لیکن جنہاں لوکاں نے انہاں بچیاں واسطے پیسے دتے نے اللہ دی قسم اوتے بچے بیچارے کبھی لون نہ روٹی کھا رہے ہیں کبھی مرچا نہ روٹی کھاندے نے اور کبھی ادارے اندر جا کے انہاں مولویاں نام لے آتا نو پیسے دیا دینا ہے کبھی نہ انہاں نو پیسے دیا کر انہاں بچیاں دی آپ مدد کریا کر انہاں نو آپ کپڑے لے کے دیا کر انہاں بچیاں نو آپ کھانا کھلایا کر جنہ بھی خاطر تو پیسے انہاں نو دے جانا ہے اللہ اللہ تو میرے بھائی انہاں ادارے دے اندر بچے بیچارے جڑے کھانا کھاندے نے بندہ ویکھ لوے تے اپنے گھر دے اندر بندہ تے اندر روٹی نہ کھاوے انہاں ظلم کئی ادارے اندر ہوندا ہے لیکن کئی ادارے بہت اچھے نے جویں بھائی بھی دے اندر کاری سوئی ہوندی حامد اللہ ایسا ادارہ قائم کیتا ہے جیڑی چیز انہاں آپ کھانی ہے انہاں بچیاں نوں بھی دینی ہے جیڑی چیز انہاں نے آپ پہنی ہے اپنے استاداں نوں بھی انہاں دینی ہے اپنی مسجد کے خطیب نوں بھی انہاں نے دینی ہے اتنا خیال کرنے والے ایسا ادارہ قائم ہے اللہ اللہ تو میرے بھائی میں دسنا چاہنا ہوں محترم ادارہ آئے نے دیکھیا میرے مدرسے دا بچہ ہے بیچارہ فوت ہو گیا ہے بیچارہ دنیا کو رخصت ہو گیا ہے کفن دفن کا انتظام کیتا جاندا ہے یہ جنازہ بالکل تیار ہے خوشبو پورے دلی پنڈ دے اندر ہم دے شہر نا وہ تو پنڈی سی عام دیا شہر سی اس دلی شہر پنڈ دے اندر ایسا پورے علاقے جو خوشبوواں پھیل جاندی آمین امام صاحب نو پتہ چلیا سید نذیر حسین محدث دہلوی پوچھ دے نے گل رات نو سویا تے نہا کے ستا ہے پر اے کوئی نہیں پتا کیوں نہ ہے پھر آخر پتہ چلیا اس جوان نے اور برائی نو ٹھکرا دیتا ہے چند منٹ لذت دی خاطر میں اے جڑی سردی برداشت کر رہی ہے کہ امام صاحب آندے نے پھر گواہ ہو جاؤ میرے محبوب فرماندے نے جڑا بندہ دنیا دے اوتے برائی نو ٹکرا دیندا ہے رب دا قرآن کہہ رہا والے من خاف مقام ربہ جنت جڑا بندہ دنیا تے برائی نو ٹکرا دیندا ہے جڑا بندہ میرے کولوں ڈر جاندا ہے عام بندے نو ایک جنت ملے گی تے میرے کولوں ڈرن والا بندہ رخصت ہو جاتا ہے انہوں ایک جنت نہیں بلکہ میں
بچے نے ایک جنت نہیں بلکہ دوواں جنتاں بھی خرید لے آئے انہیں تے دنیا دی خاطر یہ برائی ٹکرا دیتی ہے اللہ اللہ یہ بچے ہوندے نے قاری ہوندے حافظ ہوندے عالم ہو اور مدرسے اندر پڑھان والے ہو اے جڑے ماپے اپنے بچیاں نوں تیرے سپرد کر دے نے تینوں جناب تیرے تے اعتماد کر کے پھر تیرے سپرد کر کے جاندے نے انہاں بچیاں نوں اپنا ہی بچہ سمجھیا کر انہاں بچیاں نوں اپنا ہی بیٹا سمجھیا کر اپنا بیٹا سمجھ کے پڑھایا کر لیکن یہ دونوں بچیاں دے والدین ہوتے بھی حق ہے جے سال کو سال 1.5 سال 2 سال تسی بچے پڑھوان دے ہو اللہ ذو جلال کی قسم ہے ایسے بیچارے قرائے کرام جڑے جناب ساری عمر ادارے اندر پڑھان دے رہے بچے نے گھن کیتا ہے تے جناب ایون کرم تو بعد شکاری صاحب نو جناب 10 روپے 50 روپے 100 500 6000 اور 2 سال دا ہے بڑا پڑھائی جنہیں تیرے بچے نو حافظ قرآن پڑھایا مسلح پہ کھڑا کر دیتا ہے وہ شکاری نو 1000 روپیہ دے کے بڑا سا حاضر آ جاتے ہیں اے نا مولویوں دی کہہ رہی ہے یہ سارے بچے دا ٹائم ضائع کیتا ہے نا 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 یہ جی گل نہ کریا کر جدو تیرا بچہ ادارے اندر نہیں سی پڑھدا تاجو ادو تیرا بچہ قرآن دا قاری کتھوں سی تیرے بچے اندر بہن کوئی نہیں سی پتا اٹھن دا نہیں سی پتا اور تیرے بچے نو تے کسی نال بولن دا نہیں سی پتا اج دے استاد نے سارا کچھ سکھایا اج مصلی تے کھلو گیا تراویاں پیا پڑھاوندا ہے استاد دی محنت کبھی نہ رکھی جڑا بندہ دنیا دے اوتے اپنے استاد دی عزت ادب میں جے کردا اللہ ذو جلال دی قسم ہے او بندہ کبھی کامیاب نہیں ہو سکدا میرا تے پکا یقین ہے میرا تے پکا رب تے اعتماد ہے جنہ اپنے استاداں نوں تنگ کیتا ہے جنہ اپنے استاداں دے جناب خلاف ہو کے پراپیگنڈے کیتے ہیں ایسے شاگرد ساری عمر ہی روندے مر جاندے نے لیکن استاد تے پھر بھی دین دی خدمت کردا رہندا ہے ورنہ تے پلے کچھ نہیں جے پیندا اجے بھی نہیں ہو سمجھیا میں تینوں دس رہا سا حضرت یوسف علیہ السلام جو کمرے کے اندر لے جاندی ہے تے کی آندی ہے یا یوسف حیتا لک اے یوسف میرے ول ویکھ تے صحیح حضرت یوسف علیہ السلام فرماندے نے بی بی کی کہہ رہی ہے میں تیرے ول ویکھاں دا مطلب میں سمجھ گیا نال ہی آندے نے بی بی کالا معاذ اللہ اپنا بیٹا بنایا میں تینوں اپنی ماں سمجھے لیکن ماں تے اپنے بچے نہ کام نہیں نہ کر دیا وہ تے میرا باپ عزیز مصر ہے چلو سکا باپ تے میرے تو جدا ہو گیا ہے لیکن وہ تے میرے پتر بنا کے اپنے گھر دے اندر لے آیا ہے لیکن بیٹا اپنے باپ کی چادر کٹی ہوئی کندی نہیں کرتا داغ نہیں آن دیندا ایک ایویں دوسرا ایویں حضرت یوسف علیہ السلام جب بی بی دعوت دے رہی سی ادھروں حضرت یعقوب علیہ السلام کا نقشہ بن کے سامنے آیا تے اند حضرت یعقوب ہاتھ لا رہے نا پترا میں بھی نبی ہاں تو بھی نبی ہے تیرا دادا بھی نبی تیرا پردادا بھی نبی ہے تے کیڑی پیاری ترجمانی میرے بارک اللہ لکھوی اگاڑے والے کر دے رہے ہمیں اپنی کتاب اندر بڑا پیارا نقشہ کیجیا ادھروں مولیت دستار مرحوم ادھروں مانا والے یہ بھی بڑی پیاری گل کر دے رہے اے بی بی یوسف السلام کہہ رہی ہے کہے زلیخا یوسف تیرے دند چنگیلی کریاں کہے زلیخا یوسف تیرے دند چنگیلی کریاں یوسف آنکھیں ہزارہ کریاں تے جان مٹی وچ رلیاں کہے زلیخا یوسف تیرا حسن نزاکت والا کہے زلیخا یوسف تیرا حسن نزاکت والا آنکھیں یوسف ایسے مکھنو ملسی اجل پیالا نال فریب لے آئیے منو اندر وار زلیخا نال فریب لے آئیے منو اندر وار زلیخا چھوڑ پلا میں باہر جاواں تے نہ کر
पैगंबर आप पैगंबर बाप पैगंबर मेरा हक मेरे विच ठीक जुलैसा नहीं इरादा तेरा आखिया बीबी मैं तेरी गल नहीं मन सकदा अल्लाह अल्लाह ते नाल आंदे ने बीबी काला माअज़ल्लाह आखिरी बात समझो मैं अपनी बात को खत्म करते हैं मेरे तुम्हारे पीर मुर्शिद जनाब मुहम्मद आका फरमाते ने जेड़ा बंदा दुनिया के अंदर रब को डरदा रहिंदा अलहदा होके खलवत के अंदर डरदा है मेरे आका फरमाते ने बंदा कल्ले ही बैठा है रमजान दा महीना है इधर तहज्जुद दा टाइम होया है तहज्जुद दे वेले मस्जिद तो ईदगाह के अंदर आ गया पहली साहब के अंदर आ गए तहज्जुद दी नमाज पढ़दा है पया इधरों आ गए इन्हें कुरान की तिलावत की है कुरान पढ़न तो बाद अजे रोजे विच रोना जनाब अफ्तारी का टाइम खत्म हो चुका है अजे टाइम पे आए कल ही आके बह गया ते हाथ चुक के रोई जा रहा है हाथ चुक के रोंदा है पिया ते अल्लाह जल जलाल दे पैगंबर फरमांदे ने जेड़ा बंदा रब दे डर दी वजह तो अपनी अख जो आंसू बहा लैंदा है कहती अख विचों मक्खी दे सिर दे बराबर मोटा एक दाना अख चों बाहर निकले है लेकिन अपने रब को डर गया है महबूब फरमाते ने अल्लाह इहदे रोन दी वजह तो इस बंदे को जहन्नम दी आग नूं हराम कर देंदे ने नंबर 2 मेरे पैगंबर फरमाते ने ताजदार मुस्तफा ने फरमाया मदीने दे शाह ने फरमाया मक्के दे दुर्र यतीम ने फरमाया आमिना दे लाल फरमाते ने जेड़ा बंदा अल्लाह को डर जांदा है अल्लाह को डर जांदा है अपने दिल दे अंदर रब दा डर पैदा कर लैंदा है ते मेरे आका फरमाते ने ऐसा बंदा कयामत का दिन होएगा अल्लाह ऐसे बंदे को अपने अर्श का साया नसीब फरमा देगा अल्लाह अल्लाह ऐसे बंदे को अल्लाह अपने अर्श का साया नसीब फरमाएगा जेड़ा खलवत के अंदर बैठ के अपने रब को डरदा ते दुआवां करदा और अपने रब के सामने बैठ के गिड़गिड़ा के अपने आंसू बहांदा ते गुनाहों की माफी मांगदा है अल्लाह अल्लाह हजरत उमर बिन खत्ताब रजी अल्लाह तआला अन्हु इन्हां दी हुकूमत दे अंदर ऐसा रात नु गश्त पे करदे ने रात नु फेरे कट रहे हैं कोई है वे बंदा जेड़ा भुखा घर दे अंदर सोंदा होवे मैं रोटी नु जाके देवा मैं खाना ते राशन देवा अल्लाह अल्लाह एक घर दे अंदर आवाज आ रही है कान लाए ने ओ जनाब बीबी अपनी बेटी नु कह रही है नी बेटी है जी अम्मी की गल रखिया उठ के दूध विच पानी पा दे अम्मी वक्त हुक्मरान उमर आखिया उमर केड़ा पिया वेंदा है आखिया उमर ते नहीं ओदा रब ते वेंदा है पिया चलो उमर नहीं पता ओदे रब नु ते पता है अल्लाह अल्लाह निशानी लांदे ने ते करे जांदे ने सुबह दे वेले इन्हां ने सिपाही भेजे ने ऐसा भेज के इन्हां जनाब दरवाजा नु खड़काया बीबी नु तरफ कीता जांदा है आखिया बीबी मैं तेरी बेटी दा रिश्ता लेना चाहना आखिया तुसी ते अमीरुल मोमिनीन तुसी बड़े लोग जे तुसी जनाब सारी हुकूमत करने वाले ते मैं गरीब नहीं चाहिए माड़ी जी साडी कोली है ते ਤੁਹਾਡਾ ਸਾਡਾ ਜੋੜ ਕੀ ਹੈ अल्लाह अल्लाह ते अमीरुल मोमिनीन फरमाते हैं बीबी दुनिया जोड़ रखने वास्ते नहीं बनाई गई जोड़ वेखण वास्ते नहीं दुनिया ते आया ते आखिरत नु सवारन वास्ते आया ए दुनिया ते जोड़ जिन्ना मिलाए सन फिरौन वर्गे नमरूद वर्गे हमान ते शद्दाद वर्गे उन्हां दा नाम निशान कोई नहीं दुनिया ते एक दूजे दा जोड़ कोई नहीं इस वास्ते अगर जोड़ ना हुंदा ते इन्हां नु जिन्हां नु रब ने दौलत दित्ती सी इन्हां दा जोड़ वेखला छोटा जोड़ है आका अलैहिस्सलातु वस्सलाम दा फरमाना कहता है बीबी मेनू तेरी बेटी दा रिश्ता चाहिदा है रिश्ता तय हो जांदा है अल्लाह अल्लाह इधरों हजरत अमीरुल मोमिनीन दा बेटा ए जड़ी लड़की दे नाल शादी हो जांदी है तारीख वालियां दी फिर इहदे विचों उमर बिन अब्दुल अजीज जैसे हुक्मरान पैदा हुए ने ऐसा आदिल हुक्मरान पैदा होया ऐसा मुर्शिद हुक्मरान पैदा होया ऐसा में इंसाफ कीता इहदी हुकूमत दे अंदर भेड़ां ते बकरियां भेड़िए शेर गिद्दड़ एक कच्चा ही पानी पीते हैं लोगों ने वेखिया ओ शेर
ہے تے پکیاں بھیڈاں کٹھے پانی چاہتے ہیں اللہ اللہ کہن لگے اج دے وقت حکمران عمر بن عبد العزیز رحمت اللہ علیہ اور جدو دنیا تے رخصت ہو گئے اوہی بکریاں تے بھیڈاں جڑیاں نے پانی پین لگیاں شیراں نے حملہ کر دیتا ہے لوکاں نے ویکھیا اپنی اکھاں دے نال شیر بھج بھج کے حملہ کر دے نے پتہ چلیا اج دنیا تو عمر بن عبد العزیز دنیا تے رخصت ہو گیا ہے اللہ اللہ دنیا تو بہت ہو گیا ہے آخری بات ہے عمر بن عبد العزیز رحمت اللہ علیہ سیرت کا ایک پہلو ہے انہاں دے کولے کوئی وفد آیا دوسرے ملک دے اندر بیٹھے دے اندر بیٹھے نے ایسا دیوا بلدا ہے پیا انہاں آ کے دروازہ کھڑکایا عمر بن عبد العزیز نو ملنا ہے آندے جی آن واسطے اندر آ جاؤ اندر آ کے بیٹھ جاندے نے پہلے گلاں دین دیاں پوچھیاں تے دس دے رہے ہیں پھر دنیا دیاں گلاں شروع ہون لگ پئیاں دسو تہاڈی حکومت کس طرح چلدی پئی ہے تہاڈے سفیر کی کردے نے پیا آندے نے اپنے ملازم نو بلاندے نے آکھیا دیوے نو پھونک مار کے بجھا دے اے بجھا دیندا نیرا ہو جاندا ہے آندا ہے سارے پوچھ دے نے عمر بن عبد العزیز گل کی ہے اور دیوا کیوں بجھا دیتا ہی آکھیا اگے تسی جناب دین دی گل پوچھ دے سو پے او تے کوئی نہیں جناب ڈر تے خوف نہیں سی کیونکہ دیوا ہی پالدا پیا سی تے نیکی دی وجہ تو اللہ نو اجر دے رہا سی ہن گل آ گئی ہے میرے تک اللہ اللہ ہن تسی میرے کول پوچھیا میری حکومت دے متعلق پوچھیا اے میرے تے سوال آ گیا ہے میرے دل دے اندر رب دا ڈر ہے رب مینوں پوچھے گا عمر بن عبد العزیز اور اپنی گلاں تے آج دا بیت المال دا دیوا ہے اینا پیسہ تے تیل خرچ کیتا ہی دس میں اپنے رب نو کی جواب دیواں گا اج دفتر دے اندر منشی بندا ہے اج دفتر دے اندر تیرا سچ بندا ہے سرکاری جناب ملازم دفتر دے اندر بیان والا اج حکومت دا کتنا خرچ کردا ہے اسی چلدے نے تے چلدے رہ پکے چلدے رہ کوئی پوچھن والا کوئی نہیں عمر بن عبد العزیز آندے نے ہن دنیا دی گل آ گئی ہے تے دیوا بجھا کے پھر میں تہاڈے نال گل کراں گا کیوں انی اخاف اللہ میں اللہ کو ڈرنا توحید کا جواب دو آخری جڑا تانوں میں او جڑی خطبے دے شروع دے ایت پڑھی ہے او تانوں سنان لگا وا سارا خطبے دا نچوڑ صاحب دے اندر اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر تو دیکھ ولتنظر نفس اپنے دل کی طرف اپنے اعمال کی طرف ولتنظر نفس ما قدمت لغد کل قیامت واسطے کی تیاری کی ہے واتقوا اللہ اللہ کو ڈر جا ان اللہ خبیر بما تعملون اللہ کو دعا ہے اللہ منو دوانو دنیا ہوتے اپنے دل اندر ڈر رکھ کے رب دا خوف رکھ کے اللہ زندگی مسکر دی توفیق عطا فرما دے وما علینا الا البلاغ المبین